توں انج کر، گل سن، میرے کول پیسے کوئی نہیں، کسے کول نپ تے لا چھڈ، میری طرفوں ہی 2000 لا چھڈ۔ ہاں یار، کدے ادھار دی ماں مر گئی ہے؟ لا چھڈ یار، کوئی گل ہے؟ آہندا نوں پیا ہی لکی نمبر نکلنا ہے۔ ہاں۔ اچھا، میں کوئی جگاڑ لینا کوئی پیسیاں دا، تے مڑ لازمی تیرے کول آمنا۔ او باؤ، پیسے کے موبائل چا ویچاں تے مڑ ہک دوئے نال رابطہ کتھوں کرساں گا مڑ؟ میں کسے طریقے نال پیسے کڈھنے نو، کوئی کوڑ کپلا لا کے نا، تے پیسے میں کڈھ کے تے مڑ تیرے کول شامی لازمی چکر لیساں گیا۔ اللہ، سارے اکٹھے ہوئے بیٹھے ہو۔ چلو میں ہنے آمنا تے توں 2000 لا چھڈ میری طرفوں۔ زیادہ نہ لاویں، موجے سے میرے کول پیسے ہوئے نا، ول 10، 15 ہزار لیساں مڑ۔ ٹھیک ہے، مہربانی۔ ہو گئی اے گل؟ کیہڑے تیرے لکی نمبر نکلو ہن؟ کدے؟ اج تے گل کردا پیا۔ میں تاں کوئی نہیں لکی نمبر دی گل کیتی۔ میں ساری سن لئی احمد شیر۔ کدے آئے توں؟ ایڈی توں سونہہ چیندا ہے نا منہ پکے نال، وی اگلے نوں لگدا ہے وی اے تاں واقعی بے گناہ ہے، اے تاں بیچارہ کجھ کردا ہی نہیں، ہے نا؟ تے میں کی کیتا ہے؟ توں کیوں نوں کھلوندا پیا اس جوئے توں؟ اے کتنی دیر کھیڈنا ای؟ کوئی نہیں کھیڈدا پیا، ودا میں ایتھے ہاں تے جوا میں کھیڈدا پیا۔ احمد شیر، او ہاڑیاں اگے پاڑے نہیں کریندے، مینوں تیرا سارا پتہ ہے۔ تے اے جیہڑیاں قسماں تے قرآن، اے کدے ہن تیرے؟ میں تینوں ہک گل دساں۔ ہک دینہہ، جیہڑے دینہہ میرا لکی نمبر نکل آیا، ہلا۔ توں خود مینوں گھلیا کرنا، جا نمبر لوا۔ پہلی گل تے اے بھئی میں لعنت کریندی ہاں اس عورت تے، جیہڑی عورت اپنے شوہر نوں آپ جوئے تے لاوے، سمجھ آئی؟ تے مینوں ایسی کمائی دی ضرورت وی کوئی نہیں۔ میں اگے وی اپنے پیو کولوں لے کے کھاندی پئی ہاں، میں تینوں کدی وی نہیں آکھیا، لیکن میں تینوں ہک گل سمجھا چھڈاں احمد شیر، کہ ساڈی ہن جوان دھی ہے، توں اس دے بارے چ سوچ، اوندا کی مستقبل ہے؟ اے اوندا بن جاسی مستقبل۔ جے توں پیو رہیو نا، سمجھ آئی؟ تے اسے کم تے لگا رہیو، تے اوندا مستقبل بن گیا۔ اوندا کدی وی مستقبل نہیں بن سکدا۔ تے نالے لوگ ویسے وی دھی دی گال کڈھدے۔ تے جوا ایسی گندی بیماری ہے جس توں بچنا چاہیدا ہے، اگلے نوں وی بچانا چاہیدا ہے۔ ہن بس کر دے، دماغ نہ خراب کر۔ احمد شیر، کدی توں اس رولے تے پونا ہے، کدی توں اس رولے تے پونا ہے کہ تینوں اے ساریاں چیزاں یاد آونیاں۔ اچھا ٹھیک ہے، توں انج کر، بل کن 6000 بنائی نا ودی۔ او تینوں چا دیواں؟ توں صرف 2000 مینوں دے۔ کیوں دیواں میں تینوں 2000 روپیہ؟ مینوں لوڑ ہے، میں۔ تینوں جیہڑی لوڑ ہے نا، میں اپنے پیو دی کمائی حق حلال دی تینوں نہیں دے سکدی۔ میرے معدے چ پیڑ ہے، میں دوائی لینی ہے۔ معدے دی پیڑ دی 2000 دی دوائی آنی۔ تیرے معدے چ پیڑ ہے نا، میں بھرا اپنے نوں فون کردی ہاں، کاشی نوں، اونوں آہنی ہاں بھئی آ کے تے۔ کاشی اپنے گھرے ہی صحیح ہے، اودے ہی رہوے، کوئی ضرورت نہیں کاشی۔ میں او ڈاکٹر اچھے۔ مینوں ایڈے ایڈے وڈے میرا پیو تے اوندے ہتھ گھلدا ہے، میرے بھرا دے ہتھ، اس ٹائم تینوں کوئی نہیں نظر آندے۔ او میں ڈاکٹر نوں چیک، 800 روپیہ ٹوکن ہے تے باقی کرایہ خرچہ وی تاں لگدا ہے مڑ۔ چلو، اے پہلی اور آخری وار ہے، 2000 تینوں میں دینی ہاں۔ پر احمد شیر، جدوں توں پھسنا ہے نا، میں تیرے مگر کوئی نوں آونا، میں مردی مر جاونا ای۔ 2000 روپیہ دے۔ مڑ اے مینوں آ دھی دا منہ مار جاندا، او پٹن لگ جاندی پیو دے پیو نوں۔ ہن بس چا کر، دمی نال شروع ہو گئی ہے، دمی نال ہی بندے نوں اپوٹ شروع ہو گئی ہے، کامیابی تاں ملنی ہی نہیں نا۔ بڑے توں جاندا پیا افسر صاحب اپنے آفس ہو، بھئی کیوں اپوٹ شروع ہو گئی، بڑے توں چنگے کم تے نیک کم ول جاندا پیا۔ اور بھج جا، 2000 دیندی آں تینوں میں چا کے۔ دیندی وی ہے تے لعنت بجا کر کے دیندی ہے پیسہ۔ موسم دی وجہ توں نا تباہی لہہ گئی سکوٹر دی، گیرج چوں لے کے نکلنا پیا۔ ایڈی بندہ محنت نال جواریاں کول کمیشناں کڈھ کڈھ کے کردا ہے، ہن سروس دا۔ جی ہاں، بالکل۔ کمیشن معلوم ہوندا ہے، تیری کوئی نوکری لگی ہوئی ہے؟ شرم تے حیا نہیں تینوں آندا؟ مینوں کیہڑی وجہ شرم؟ تیرے پلے غیرت ہے؟ ہاں ہے۔ مینوں تاں نہیں لگدی۔ او میں کیہڑی بے غیرتی کر لئی اے؟ اے بے غیرتی کردا پیا ہے۔ اے کتنیاں چھوہراں دیاں زندگیاں توں تباہ برباد کر چھڑیاں۔ چھوہراں دیاں زندگیاں برباد ہوندیاں تے سنیاں، چھوہراں دیاں کیویں ہون لگ گئیاں؟ اے جیہڑیاں نوں نا ایتھے بہوا کے تے اے جوئے شوئے کھڈواندا ہے۔ اچھا، اچھا، اوئے ہک گیم ہوندی اے اے، ایہدے وچ زندگی برباد ہون والی، مزہ آندا ہے سارے۔ اے تیری نظر وچ گیم ہے۔ توں مینوں اے دس، اے میں جوان دھی تیرے بوہے تے لے کے آئی کھلوتی ہاں، کس وجہ توں لے کے آئی کھلوتی ہاں؟ تینوں میں منت کرن آئی کھلوتی ہاں کہ میرے گھر آلے نوں توں ہی جوئے تے لایا تے اوہنوں ہن ہٹاونا وی اس کم توں توں اے۔ میری بہن، میری گل سنو، تیرا گھر آلا نہ کوئی کاکا ہے، ٹھیک ہے، تے نہ کوئی دودھ پیندا بال ہے جو اوہدے میں کن چوں نپ کے لئی آونا تے آنا ایتھے کھیڈو۔ اپنے شوق توں آندا ہے، پیسیاں دا ارینج آپے کر کے۔ آکھ سکدا ہے، تیرے گھر ماں بہن ہے، دھی ہے؟ ہاں، سوانی تاں لازمی ہونی تیری۔ ہے۔ تے تینوں ایہہ آن والے وقت دا کوئی نہیں پتہ پیا لگدا، یا آن والا وقت تینوں کوئی نہیں نظر آندا پیا؟ میں اوہنوں کی آکھاں؟ ہلا میں آن والے وقت تے ایتھے اولاد وی ہونی ہے، سمجھ آئی؟ تے ایتھے دھی وی ہونی ہے۔ تے ایہدے وچ تیرے گھر والے دا کی سین ہے؟ مینوں کوئی سمجھ کوئی نہیں آندی پئی۔ تینوں سمجھ ساری آندی پئی ہے، توں بنیا کھلوتا ہے کاکا، سمجھ آئی؟ تے تینوں میں ایہہ بکواس کردی پئی ہاں بھئی میری ایہہ منت ہے تے میں دھی میلہ لے کے آئی کھلوتی ہاں تیرے بوہے تے۔ میرے گھر والے نوں نا توں ایہہ آکھنا ہے بھئی تیری مہربانی، اج توں بعد میرے بوہے ول نہ آویں۔ میں پاگل ہاں؟ واہ واہ، میرا او کسٹمر ہے ڈیلی دا ایتھے۔ نالے میں اوہنوں ایتھوں تینوں شرم نہیں آندی پئی؟ دھی دا لفظ کی ہوندا ہے؟ کی ہوندا ہے؟ تینوں میں میلہ کرن آئی کھلوتی ہاں دھی لے کے۔ میری بہن، میری تے جیہڑے کنجر وی ہوندے نا، او وی دھیاں دا احساس تے دھیاں دی لاج رکھدے نے۔ توں کتنا بے غیرت تے نیچ انسان ہے بھئی توں میری سندا ہی نہ پیا کوئی گل۔ میری گل سن، میں تینوں ایتھوں ہور چھڈیساں، لیکن جے ایہنوں ایہہ لت لگ جاوے نا، او کسے ہور اڈے تے جا کے لائی ہے۔ لت توں ہی لائی ہے نا۔ او تیری سوانی اچ عقل شعور کوئی نہیں۔ تیری سوانی دا کی عقل گاہ چرن گیا ہویا ہے؟ بھئی اس تینوں کدی روکیا ہی نہیں۔ اس تینوں ایہہ کدی نہیں آکھیا بھئی آن والے وقت وچ ساتھ اولاد وی ہونی ہے۔ میری اک گل سن لا، میں تینوں دسنا، توں اپنی دھی، الحمدللہ، میری ساری زندگی توں آپ وی حرام کھانا ہے، اپنی اولاد نوں وی حرام کھوانا ہے، تے دویاں لوکاں نوں وی حرام پیا کھواندا توں۔ میں آئندہ توں امن شیر نوں ایتھے نہ آون دیساں۔ اگاں اوہنوں ہور دوں کدوں روکنے تے توں آپ روک لویں۔ او، تیرے مینوں نا سمجھ آندی پئی ساری، تے مینوں ایہہ وی پتہ لگدا پیا بھئی جیہڑی میں تینوں چاٹ ماری ہے نا، تینوں اس دا وی اثر کوئی نہیں ہویا۔ اثر تے بڑا ہویا سارا، ڈھیر سارا۔ چاٹ دا پتہ کینوں ہوندا ہے؟ جیہڑا عزت تے غیرت مند ہووے۔ تیرے چ تاں ہے کوئی نہ، کیونکہ توں تاں بے غیرت تے گندا تے نیچ انسان ہے تے جگاریا انسان ہے۔ میری گل سن، میں تیریاں ساریاں سن لیاں تے ہن اگر تیرے منہ چوں نا زبان نہ میری زبان وڈھ چھڈسیں۔ جتنی دیر توں اس کم توں باز نہیں نہ ہونا، اتنی دیر میری توں زبان نہ روک سکدا۔ اج میں آئی ہاں اپنی دھی نوں تیرے بوہے تے لے کے، حالانکہ توں اس قابل کوئی نہ ہے، سمجھ آئی؟ تے تینوں بڑے پیار نال سمجھاون آئی ہاں، تے جے اگر توں نہ سمجھیو تے مڑ تھانے وی پیر نہیں۔ میری بہن، تھانے جاون دی کوئی نہیں۔ توں ایتھے کھیڈدا پیا ہویو، ٹکانیاں مینوں تہاڈے ساریاں دا پتہ ہے۔ میں اتوں پولیس نہ پواواں تے میری نہیں، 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 پولیس ول جاون دی کائی نہیں ضرورت۔ او میری وی بھنیئی بھتری ہے تے دھی ہے، تے توں لے کے آئی ہے۔ تے میں امن شیر نوں دوئے ول وی جاون توں روکساں جواریاں ول، ٹھیک ہے؟ تے آپ وی اوہنوں ایتھے کدی نہ کھیڈن دیساں۔ جتنا کہ میرے وس چ ہویا میں ضرور کریساں۔ چلو شکر ہے تینوں سمجھ آ گئی میری۔ کم خراب ہے، تے تھانے تک پیا دیے جاساں میں۔ امن شیر نوں گل کرینا۔ ہیں؟ اے شاباش اے۔ اے تاں وچ پانی وی سارا پے گیا ہے تے لیک وی ہوئی کھلوتی ہے۔ جے ابے نوں پتہ لگا نا بھئی لیک ہوئی۔ اے میرا پتر، پہلوں پتہ کر لینا سی، ہن کرن دا فائدہ کوئی نہ ہویا۔ کل تینوں آہندا رہیا، اوروں کھلو نا، اوروں۔ سنی تھاں رہی تے موٹر رہی۔ توں مینوں ہک گل دس، میں تینوں کل ہی آہندا رہیا، او چھورا، او چھورا، مستری نوں لایا، آ صحیح کرا۔ توں آکھیا، ابا ہن کر لینا، ہن کر لینا۔ تیریاں ایہو نا گلاں ہی نہیں مکدیاں۔ تے ابا وی لڑدا رہندا ای، پتہ نہیں ایندا رولا کی ہے۔ نہیں، میں آن رولا ہے، توں تاں بڑا دودھ دا دھوتا ہویا۔ نہیں، میں تینوں کجھ نہیں آ۔ اچھا، کوئی بھین دا ہی خیال ہے کہ کوئی نہ؟ میں دو ترے دن ہو گئے فون کیتا تے اس توں پچھے تے کوئی نہیں، نہ اس فون کیتا تے نہ میں کیتا۔ ویہلے ہیں، کوئی نہیں۔ جوائی تاں میرے کرنا کوئی نہیں، کیونکہ او تاں جواری آ، اس تے ساری زندگی جوا کھیڈنا ہے تے اپنا ذوقاں نال باسی۔ ہیں؟ او دھی ہے، دھی ہے، تیری جیہڑی بھنیئی ہے نا، میں تاں آہنا ہن لے کے گھر آ جاوی۔ میرا اگے وچ ایویں دل کیتا، مڑ میں آکھیا بھئی بھالی آکھنا بھئی اے تم کیہڑے کم نوں لگ پئے ہو، تے اے میں تاں آکھیا بھالی نوں وی لے کے آمنے آں، دوواں نوں تھئیں رکھ لینے۔ ٹھیک ہے۔ ہن جا، اوہدے کول پتہ کر آ، کوئی خرچہ آئی سو کہ کوئی نہ، دتی جاویں پیسے۔ ہلا ہوندا۔ 2000 روپیہ دتی جاویں۔ چلو ٹھیک ہے۔ سمجھ آئی؟ تے جا۔ تے ہٹ ہی آویں، اتھائیں مڑ کھیڈدا نہ وتی خودو۔ ٹھیک۔ بہوں ذلیل ہاں اس جوائی توں، بہوں ذلیل ہاں۔ شالا مگروں لہہ جاندا، اودن میں نانگ نہ لڑیا جدا میں دتی۔ آیا بیٹھا ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ توں کیوں لیٹ کیتی ہے؟ او میں یار ہم او گاں پیوا کے بدھی موں۔ او دے مڑنگ چ کڈھا گئی تے اوہدے مگر بنھا وتا، ایدوں حالت نوں ویہدا پیا۔ او تے تینوں پتہ بارش آئی ہوئی ہے۔ صحیح ہے۔ سنا، کی پوزیشن ہے؟ پوزیشن کی ہے؟ ہولناک ہے، بڑا گاں بھجائی وتی ہے، دسیا وی تینوں ہے۔ بھلا۔ ہوش ہی کوئی نہیں۔ پوزیشن ہولناک ہے بھائی جان۔ کیوں؟ تینوں کوئی نہیں پتہ؟ کی نمبر شمبر کہیں لگدے پئے؟ بڑا نمبر دی بیڑی بوڑ، او نادیہ بھرجائی آئی آ میرے کول۔ ہیں؟ ہور کی کتے والی کار میرے نال کیتی آ سو۔ دھمکیاں وی دیندی رہی، اتھوں تک کہ میرے منہ تے الوتھا ویندا کیتا سو۔ لا ہے۔ ہاں، ہاں، توں میرا گھر والا ونجا چھڈیا، توں ہن جوئے تے لایا ہے تے توں ہن جیہڑا ہے ملکاں دیاں زندگیاں برباد کرینا ہے۔ میں آکھیا، او نال لئی ودی آ دونوں، او کاکی نوں وی، جیہڑے میں دھی تیرے بوہے تے میلہ لے کے آئی کھلوتی آں تے آئے ویلا پیا۔ لکھ لعنت ایسو زندگی تے، دھیاں بندہ جمدا ہے ملاخ نوں میلے کران واسطے۔ اے تاں تے ہن میں ایسا کیہڑا کوئی کارنامہ میں دسیا، میں کہیا، ہک گیم ہے میری بھینے، کیہڑا کوئی ایڈا بھئی اللہ معافی دے وچ تے او نشیاں تے لگا بیٹھا۔ جنے ہاں، ہاں، اے حرام توں وی کھاندا ہے تے توں اپنے گھر دیاں نوں کھوینا ہے تے او وی اپنے گھر دیاں نوں حرام کھاندا ہے۔ اونوں آکھ ہن تے حرام چوکھا لے کے گھر گیا۔ جو وی کش لائی ہے، لگی ہے نا تے گئی ہے، لے تاں کش نہیں آندی۔ ہاں۔ اے اونوں کون سمجھاونا، میں تے اتنی اوہدے نال کر نہ سکدا، میں تاں اس توں منگی معافی تے میں آکھیا میری بھین ہے ویدی۔ اوئے، او مینوں تھانے تک دس گئی ہے۔ ایویں ڈریندی دھمکیندی ہے، توں اوندیاں گلاں تے نہ لگ جاویں مڑ۔ او اس کجھ وی نہیں کرنا۔ بڑا او اوندی دوڑ صرف تیں تائیں آ، او آ گئی ہے۔ چار کیتیاں ایسوں، تے میں تیری منت او نہیں، نہیں، منت دی کائے لوڑ بڑیا، توں بھرا گل اے ہے۔ تے ہن اونج اونوں میں ٹھال لیساں۔ اونوں سمجھا لویں، اگر اونوں سمجھا لویں تاں تاں آویں اڈے تے دوبارہ، نہیں تاں ایویں یار او کوئی خرابی پیدا کرسی، سارا ماحول وگڑسی، تینوں پتہ وی ہے مڑ۔ آج تلا وی ہے بیٹھ۔ او تاں لینے آ، او نویں مڑے دا ہی ہن پتہ لگے تے او ایدوں پولیس لے کے آئی کھڑی۔ نہیں پتہ لگدا، میں بل والے پیسے چ 2000 روپیہ لے آندا۔ 2000 آئی صرف کھیڈنے۔ بڑے دوئے کمینے نے آکھیا، او پیاں دا لکی نمبر لگدا گتی، اس لایا کوئی نہیں۔ ہاں۔ تے ہن تیرے کول آیا، مڑ توں تاں پکا یار۔ بل دے تے ہالی دو دینہہ پئے ہن ٹوریا، نالے ہو سکدا اے ڈبل ہو جانے تے مڑ آئے۔ ہاں، اے لگ گیا تے ٹھیک، نہیں تے چار دا وی مینوں پتہ لگ گیا کتھے رکھیا ایسوں۔ او وی چا لیساں گا۔ او ٹوریا چھاں تے بیٹھ لے۔ آ جا۔ او کدے؟ منجی کڈھ باہر۔ کدے گیا ہویا ایں؟ ہاں؟ پچھ کے جاونا ہوندا تے توں اجازت لے کے؟ تے ظاہری گل اے، اس توں علاوہ مینوں تاں سارا پتہ ہے نا، مڑ جدے توں گیا آئیں۔ اے مینوں دس، اے کم چھڈوں میں توں کوئی نوں چھڈوں؟ اج میرا پہلے دماغ بہوں خراب ہے تے چپ کر کھلوتی رہو۔ ہاں، کی جیہڑے چا لگے آئیں، او سارے لا آیا؟ ادھر دے آیا؟ اے گل ہے۔ تے مڑ ہار جت ہوندی رہندی ہے۔ ہار جت نہیں، ہار ہی کیتی آویں تے ایہو ہی کم کری، حرام توں نا سائیڈ تے نہ ہوویں پیا، ہے نا؟ اے جس ٹائم اتھے گوشت لے کے آونا تے سونا پکینی، اس ٹائم حرام تینوں کوئی نہیں دسدا، ہن تینوں حرام لگدا پیا۔ میری مجبوری ہے، میں تیرے گھر بیٹھی ہاں، توں لے آونا تے میں کھاونا۔ دس میں کسے کول تے ہن چپ چاپ کھادا کر، اگلی گل نہ کہ امب کھادے کر، اے نہ ویکھیا کر وی بیر توں آندے نیں یا ککر توں۔ کیوں؟ دس کیوں؟ اچھا، ہلا ہور میں کی کراں؟ دیہاڑی میتھوں ہوندی نہیں۔ نالے ایہدے وچ مینوں کیہڑی آمدن کوئی نہیں، میری لکھ لکھ روپے دی دیہاڑی لگدی ہے۔ کسے دی وار جھٹی گیو نا، تے مڑ تینوں سر لگ جاسی۔ نکل وی اساں۔ سمجھ آئی؟ نکل وی اساں، اتھے وی صرف پیسہ ہی چلدا ہے بس۔ صحیح گل ہے۔ ایہو ہی کم تے رہویں ہے، ہور کم کوئی نہ پھدی، کیونکہ تنویر جو پھدیویا۔ ہلا۔ اونوں شریکاں لکھ روپیہ دے کے پھدایا، او 2.5 لکھ دے کے گدوے دے باہر نکلیا۔ آہ کجھ گل آ۔ صحیح ہو گیا۔ توں وی ایہو چاہنا بھئی اے دس، جس ویلے چا کے لے جاندے نا، اس ویلے بے عزتی پتہ کتنی ہوندی ہے؟ اوئے، ہیں؟ جیلاں مرداں کن بنیاں ہن، بے عزتی کیہڑی گل دی ہوندی؟ کوئی عزت ناں دی وی شے او میں کیہڑا کسے بے غیرتی دے کیس یا کسے ہور گندے کیس جاندا پیا؟ اے گیم ہے اک۔ تیرے واسطے اے گیم ہے۔ ہاں۔ سمجھ آئی؟ ہاں۔ اے دھبا ہے، دھبا۔ میرے اتے کداہیں لگو ہے تاں کوئی نہیں، وکھا مینوں کتھے لگو ہے میرے اتے دھبا۔ صحیح ہے۔ تینوں کیا دسنا ہے؟ باہر سارا جہان میری سو سو عزت کریندا، صرف اک توں ہے جینوں اے کم وی غلط لگدا ہے، میرا اے کمائی وی ساری حرام دی لگدی ہے۔ باہر سارے جہان وچ میری اتنی عزت ہے۔ توں انہاں بندیاں نوں صحیح لگنا جیہڑے بندے خود آپ انج دین۔ سمجھ آئی؟ ہلا، او جیہڑا پیا 27,000 روپیہ، او چا کے دے مینوں۔ کیوں میں چا دیواں؟ کیوں انج کریندا پیا؟ گھر کیہڑی شے چھڈی ہے توں؟ کیہڑی شے میں اتھوں لے کے گیا؟ ہیں؟ آہ 27، او وی میں ادوں ہی جت کے آندا تے رکھیا اتھے۔ کیوں میں چا دیواں؟ کی ہے؟ 7000 میں ادوں آندا تے 20 او تیرا پیا ہویا۔ تے مڑ کی ہے؟ تیرے پیسے تے میرے پیسے چ کوئی فرق ہے؟ تینوں اس گل دا پتہ کہ اگلی دیہاڑ ہی میری طبیعت خراب ہے تے میں بھرا توں پیسے منگا کے میں گئی ہاں، گھروں مینوں کا شے نہیں لبھی۔ تے کوئی نیک کیتی نے، اپنی بہن نوں ہی پیسے دتے نے نا، انہاں دی جمی ہوئی نوں۔ بہتر ایہو ہے کہ اس کم توں ہٹ جا، سمجھ آئی نا داؤد؟ کسے دینہہ تیرے واسطے وی بہوں برا ہونا۔ چلو، جس دینہہ ہویا اس دینہہ میں ویکھ لیساں۔ تے اتھے تاں بھرا ہن، میں جیل چ وگ جاواں، توں تاں اودے جا کے بہہ سکدی نا، پیسے چا کے دے منٹ مار۔ تینوں کوئی خیال نہیں کسے گل دا وی۔ میں پیسے کیویں چا دیواں، دسو؟ ہتھ نال چا کے دے مینوں پیسے۔ توں پیسے نہیں چا کے دیونے تے اگلی دیہاڑ والی کار ہونی ہے تیرے نال، ایہہ تینوں میں دسیندا پیاں۔ ذلیل تے تنگ میں تیتھوں بہوں ہاں، داؤد۔ او مینوں بڑا پتہ توں پیسے چا دے۔ ویکھیں پیسے بچاؤ آ یا بھرا کول 20,000 لے لیا اس تاں۔ ہیلو، ہاں ساجد، کدے؟ اڈے تے؟ میں آیا، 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 آیا۔ نہیں، نہیں، نہ، نہ، اگلے دن وی توں میتھوں جتیا، میں کھیڈنا، میں تینوں آکھ کے آیا، توں بہو تے میں آیا، میں آیا بس۔ ٹھیک۔ کدے گئی ہے، اتنی ڈھل ہو گئی۔ تے کی بنائی ودی؟ امی، آ مینوں ہور پینسل لے دے، سیاہی مک۔ تے ایہو لکھ لکھ کے ہتھاں تے۔ بغیرتا۔ لڑدی پئی ہے، کی ہے؟ ہر بندے دے گل ہی پمدی ودی ہوندی ہے تے ہر بندے نوں جیہڑا وڈھ ٹک کے وی بولدی ہے تے گل کرے۔ اچھا۔ منہ نال تھوڑی تے ہتھ نال زیادہ۔ میرے سر وچ سوٹا ماریا۔ تیرے منہ چوں گل نہیں نکلدی، ہتھ وگینی ہے، جدے ہی پلدی ہے توں ہتھ وگینی ہے۔ داؤد نال تیرا کی مقصد آ اتھے جا کے بکواس کرن؟ چنگا کیتا ہے، اگلی گل کر۔ کیوں چنگا کیتا ہے؟ کیوں؟ توں کھلو رہو اس بھیڑے کم توں، کیوں نوں کھلوندا پیا؟ اے نپ۔ کتنے دتے آن نی؟ آئے مینوں پیسے وکھا کے نا نیڑ نا، اے پیسے نا اپنے کول رکھ، اے حرام دی کمائی نا توں آپ ہی کھا، سمجھ آئی؟ نہ میں کھانی ہے تے نہ میری دھی کھانی ہے۔ توں پچھتاسیں، 2000 لے گیا ہم تے آ 15,000 روپیہ لے کے آیا۔ میرے ولوں بھاویں کروڑ لے کے آ، مینوں کوئی فرق نہیں پوندا۔ میرا جتنی دیر پیو جیندا بیٹھا ہے نا، او مینوں دیندا پیا تے میں کھاندی وی پئی ہاں۔ تینوں پیسے دی بڑی قدر آ جاسی۔ جدوں بھکھی بیٹھی ہوئی ہے نا، تینوں کسے ٹکا ہی نہ دتا۔ جدوں توں میرے ہتھ تے حق حلال دی کمائی لیا کے رکھیں نا، بھئی اے میں کما کے لے آیا، ادوں میں آکھساں بھئی ٹھیک ہے۔ چگل ماری ہے، تیرے ہل لے کے ہی نہ آونے۔ اس 15 نال 15 لا کے نا تے ڈبل ٹرپل کرنے آن۔ میں بھل گیا، میں آکھیا بھئی لے جاساں تے خوش ہوسی۔ میرے حالے صبر ویندا پیا، سمجھ آئی نا؟ میں بہوں صبر وچ ودی ہاں۔ تے جس ٹائم میں صبر وچوں باہر ہو جاونا ہے، اس ٹائم پتہ نہیں کی ہونا۔ او پتہ نہیں توں سوانی راضی کیہڑی گل تے ہیں؟ اگے آندیاں لا کے آ جاندا، اج لے کے آ گیا۔ میں اودوں راضی تیرے تے ہونا ہے، سمجھ آئی نا؟ جدوں توں اے کاروبار چھڈنا ہے، جیہڑے تے لگا ودا ہے۔ اس کاروبار دے وچ نا، جس ٹائم میں بادشاہ بن گیوم نا، بادشاہ، اس دینہہ ہٹنا ای میں۔ تے جیہڑی دیہاڑ توں پھدی جاونا ہے، توں اتھے چکی پیسیں جیل دی، تے تینوں لگ سر جاسی۔ بادشاہ مڑ اتھے بہہ کے چکی۔ مگروں نہ آویں، میرے کول پیسہ ہی اتنا ہونا ہے، وے میں ہر پاسے چلا لینا۔ جیہڑے نال توں کھیڈدا پیا نا، سمجھ آئی؟ اونوں تاں میں منہ سبق دے آئی، اس تینوں دسیا وی۔ ہن ادے لگی تیریاں میں لتاں نہ بنھیاں تے مڑ گل کریاں۔ او، لتاں بنھن والا کوئی نوں جمیا میری۔ چلو ہن مڑ لگی ادے مڑ۔ آیا وڈا، بھئی اے پیسے ویکھسی تے آکھسی بھئی ٹھیک ہے۔ لعنت کریندی آں، تھکدی آں ایہو جیہاں پیسیاں تے، جیہڑے ایہو جیہی کمائی چوں پیسے کما کے توں مینوں دیویں۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کی حال چال ہے؟ ٹھیک ہے؟ ہاں، ٹھیک ٹھاک، توں سنا؟ شکر ہے اللہ دا، ٹھیک۔ شکر ہے، تینوں وی بوہا لبھ پیا ہے۔ پورا مہینہ ہو گیا ہے، توں آیا ہی کوئی نوں۔ اگلی وار ابا آیا تے ہو کے وگ گیا۔ آ چار دن پہلے فون تے تیری میری گل ہوئی آ، تے او ابے اج آکھیا بھئی جا اوندا پتہ کر کے آ۔ میں کہیا چلو۔ ہاں، پتہ کر کے آ، مر گئی ہے یا جیندی ودی ہے نا؟ اک تاں بحث کر نہیں، میرا توں مینوں اے دس بھرا، بھئی میں کیہڑے گناہ کیتے ہن جنہاں دی مینوں سزا ملدی پئی ہے؟ ہن کی ہویا؟ کوئی نہیں پتہ کی ہویا۔ او تاں پتہ ہے۔ اس نالوں بہتر آ تسی مینوں ٹک کے دریا سٹ چھڈو آ۔ ایہو جیہاں گلاں نہ کیتیاں کرو۔ اے ابے دا ہی رولا ہے، ابے کیتا، میں تاں کیتا کوئی نہ۔ کاشی بھرا، میں نا ہن نک تے آ گئی ہاں۔ اس بندے مینوں بہوں ذلیل تے خوار کیتا ہویا ہے۔ میں کھجل ہوئی پئی ہاں، کسے کم دی نہیں۔ میں اس بندے نوں بڑے پیار نال سمجھایا کہ تیری جوان دھی ہے، توں اپنی دھی دا مستقبل ویکھ، لیکن اونوں تاں سمجھ ہی کائے نہیں آندی۔ او ابا پیا آہندا ہا بھئی توں اس طرح کر، بھنیئی نوں لے کے گھر آ جا۔ او جواری جیہا بندہ ہے، اوہدا کوئی پتہ نہیں، کل نوں او دھی نوں وی جیہڑا ہے جوئے دے وچ ہرا کے بیٹھا ہوسی۔ اسے گل دا مینوں ڈر ہے کاشی بھرا، پر کوئی گل نہیں، جو ہویا بہتر ہوسی۔ اس طرح میں اگر آ جاواں نا گھر، تے لوگاں وی میرے بارے چ پتہ نہیں کی سوچنا ہے۔ تے نالے میں مجبور ہاں اپنی دھی دے ہتھوں۔ میں اس بندے نوں کجھ وی نہیں سمجھدی ہن۔ اے بندہ ہے ہی اس طرح دا۔ میں صرف دھی دے ہتھوں مجبور ہوئی بیٹھی ہاں بھئی میں اگر پیکے بوہے تے وگ جاندی ہاں، مینوں دھی نہیں دیندا تے میری دھی دا کی بنسی؟ ایہی گل اسی وی اگے کردے رہے ہاں، باقی اللہ خیر کرے گا۔ ہن کو پانی دا گھٹ دینی کہ نہ دینی۔ اک تاں توں نا ڈنگیاں ٹنگاں تے پلس مقابلے، اللہ پاک بھرا وی دتا، پر اوہو جہا دتا بھئی جیندا نہ مڈھ بندا تے نہ پاند بندا۔ چلو میں لے آندی ہاں پانی تیرے واسطے۔ جی بس گرمی جی بنی کھلوتی ہے، بارش آئی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال چال ہے؟ ٹھیک ٹھاک، تسی سناؤ، ٹھیک ہو؟ ٹھیک ہی ہاں، بس جیہڑا ٹائم گزر جاوے۔ کیویں اج ساڈے ول آون ہو گیا تہاڈا؟ تیرے گھر والے دا مرنا کرن آئی ہاں، اوندا ستھر گھتن آئی ہاں، اوندے اگلیاں پچھلیاں دا ستھر گھتن آئی ہاں۔ گھت چھڈے تاں صحیح ہے ویسے۔ جس توں مینوں اے دس، او چنگی بھلی تیری لاش ہے، توں اپنے گھر والے نوں نہ ڈک سکدی؟ بھئی اے جیہڑے کماں تے لگا ودا، ہک دے الوتھا ماریا تے اس 20 دے منجی توں کوئی نہ اٹھنا۔ عورت عورت ہی ہوندی ہے، لاش نال فرق نہیں پوندا۔ مرد نوں تاں کوئی گل دا مطلب اس چیز دا فرق ہی نہیں پوندا۔ رہ جاندے تے حرام کھویندے پین۔ تے ہن دس میں کی کراں؟ ہن میں اتنی ویری روکیا ہے ہر اس کم اے تاں اوہا گل ہو گئی نا۔ توں منع تاں کیتا ہی کیتا ہے۔ میں اس اپنے گھر والے دیاں منتاں تک کیتیاں، ترلے تک کیتے نو کہ اس کم توں باز آ جا، لیکن سمجھ توں باہر ہوئی کھلوتی ہے۔ انہاں نوں تاں سمجھ آمدی کوئی نہیں پئی کہ اسی کرنا کی ہے تے ہونا کی ہے۔ انہاں دے میری بہن حرام سرے چڑھیا ہویا تے انہاں کیوں اس گل دی سمجھ لینی ہے؟ جداں حرام سرے چڑھ جاندا نا، کسے دی کوئی گل ہی نہیں دسدی۔ تیرے ول میں اس وجہ توں آئی ہاں بھئی، جے اگر او تیرے زیادہ ہی وسوں باہر ہو گیا نا، تیری نہیں سندا بندہ، مڑ انج کریندی اے، میں اپنے گھر والے نوں آہندی ہاں، او مینوں طلاق دیندا ہے، تے توں اپنے گھر والے نوں آکھ۔ تے میں تاں ہاں ہی اسے گل تے، ہن میں بھراواں نال گل کیتی ہے، میں کل ہی فون کیتا، میرے بھراواں آکھیا، میری بہن، تیرے واسطے ساڈے دروازے کھلے نے، جس ٹائم مرضی توں آ جا، اساں طلاق لے لیساں۔ بھرا وی کوئی نہیں بھارا چیندے، بھرا وی جتنے ہمدرد ہوندے نا، او سارے جگ تے اگے چلدیاں آپدیاں تے سارے جگ نوں پتہ ہے۔ دوئے نمبر تے گل اے ہے، طلاق لیساں یا دو جہانی نہ لیساں، ایکا کریے، اے اس کم توں توبہ کر جاویں۔ کرنی اینے میرے تے اتھے تاں بال بچہ کوئی نہیں، میں اتھے تاں جوان دھی اے۔ مڑ اونوں وی تاں اے نہ ہووے، اے نہ ہووے بھئی کل نوں میری دھی نوں جوئے چ ہرا کے آیا کھلوتا ہووے تے سائیں پھدن آ جاون میری دھی نوں۔ اے ہوونا ہے، اے ہوونا ہے، جدوں ایہو جہے کماں اچ بندے پمدے نے۔ لاون والا تیرا گھر والا، میرے گھر والے نوں، سمجھ آئی؟ اس نشے تے لایا سو نا، بھئی او چاہوے وی تاں نہیں چھڈ سکدا۔ میری بہن، میری مجبوری، میں کی کراں دس؟ ہن روک روک کے تھک گئی ہاں۔ نہ منے تے میں کیہڑی واہ کراں دس؟ جیہڑی تینوں دسی ہے نا، اس گل تے پکی رہو، قائم رہو، ٹھیک ہے نا؟ چلو ٹھیک ہے۔ میں وی اوندے نال ایہا کرنی، اپنے گھر والے نال، تے توں وی ایہا کریں۔ تے انج نہیں ہوندا گزارا۔ ٹھیک ہے، میں وی اونوں ایہو ہی آکھنا بھئی نہیں نا توں اس کم توں ہٹنا تے توں مینوں طلاق دے۔ میں اتھے رہنا ہی نہیں، میں وسنا ہی نہیں۔ ہاں بس ٹھیک ہے، میں وی ایہو گل ہی کرن آئی ہاں۔ اے اونج نہ کوئی نہیں چھڈنا، شاید ایہی چھڈ جاسن۔ جے اگر ایہی وی نہ چھڈے اونے، تے مڑ واقعی چ طلاق لیساں، انہاں نوں آکھساں اپنا ڈٹھا کرن۔ اللہ باہو تاں سہی، پانی شانی کوئی۔ نہیں، میں پانی کوئی نہیں پیندی، چھوہر گھر کلی۔ دے تاں مرنے نہیں نہ جاونے۔ چھوہر گھر کلی ودی ہے، میں جاندی ہاں۔ ہلا میری بہن، ہن او وی آئی ہے الاما لے کے، میں کی کراں؟ ہک اس بندے دے اپنے فائدے نہیں چیز او، الٹا اوہدے گھر والے نوں وی خراب پیا کردا ہے، اوہدے گھر جوان دھی ہے۔ اے کی کرو اے؟ داؤد اج آمدا ہے، تیرے نال میں گل کرینی آں۔ اے کی؟ ہن ہی اے رہ گئے نو۔ 500 روپیہ؟ تے 14,000 تے اگے جت لے، 500 تے جت لیا تو میں اپنی محنت نال جتیا، میرے آکھن دا مطلب ہن 500 تے اگے کدی کھیڈے آں ایڈے نکے جوئے تے؟ ہلا دو لا لا تے 1500 روپیہ میرے کول لے لویں۔ ادھار؟ ہاں۔ سوچ لویں۔ بھائی دیساں، اگے تیرے رکھے میں کدی؟ چل۔ چل لا۔ اس اوور they وچ او چھ سکور ہونے نے۔ ٹھیک ہے۔ اگوں معلوم ہوندا سید اجمل کھلا ہویا۔ اینوں پونے نے 15 توں اتاں اتاں۔ پہلا چوکا۔ دوآ چھکا کوئی نہیں لگا، پہلا چھکا ہی لگا ہے۔ ہاں، اسے میچ ویہدے بیٹھے۔ صحیح، میچ ہی تاں توں ویہدا پیا ہیں۔ توں ایدے باہر کی کرن آئی ودی؟ کیوں باہر کی کرن آئی؟ تسی باہر جیڑا وی کرو۔ لگ گئی ہے بے غیرتا، جواریا، سوانی آ گئی، ہن کاوڑ لگی کھلوتی۔ توں اوندے نال سوہرے اپنے دی گل سن۔ آ ایڈے اپنے جوائی نوں روک۔ سارے۔ واہ، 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 تینوں میں دھی وساون واسطے دتی آہی، جوئے واسطے نہیں دتی۔ تے اتھے او تاں کائی نہیں چاچا ودی۔ او چپ کر۔ او گندے، توں گھر آ۔ ایہہ ہن کی بکواس کریندا پیا اتھے؟ او، میں ڈبل پیسے کروں آم تے او۔ ڈبل کروں آم۔ واہ، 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 ڈبل تیرے میں کرینا۔ 14,500۔ او ہار گیا۔ چپ کر جا داؤد۔ اچھا، بس کر دے۔ توں ہار گیا نا تے میں تے اتھوں ہار گئی آں۔ اے ویکھ، مینوں طلاق دے، میرا پیو آیا ودا اے، میں اسے دے نال جاساں تے اپنی دھی دی وی بانہہ پھڑساں۔ توں نا تے ساری زندگی سر، اے ودھائی ہوئی آہی نا، طلاق آ وی تاں کھلی اے۔ اپنی بند کر، گل ہوندی پئی اے۔ ساری زندگی اپنی دھی دی شکل نوں لوہندا نہ مویا نا، تے مینوں اس دی دھی نہ آکھیں۔ بہوں امن شیر سر تے چاڑھ کے سمانی رکھی ہوئی۔ اے وی تاں کھلی آکھی منہ چ زبان کڈھے جے داند باہر نہ پئے ہوون تاں۔ ہاں، زبان میں کئی کڈھنی اے؟ ہاں، ویکھیں، سیانی اے۔ الو لگدی آں نا، میں تاں کوئی پتہ نہیں نا دنیا جہان دا، ہیں؟ کی آہدی پئی؟ آپ تاں خراب ہاں ہی ہاں، توں اونوں وی خراب کیتا۔ توں اگلیاں دے گھر وی خراب کردا پیا۔ او گھر دا اس گیم نال کی تعلق اے؟ کی تعلق اے؟ تینوں کی پتہ؟ توں گھر چل۔ ایہدے وچ سمجھ آندی پئی؟ کتنے گھاٹے نو، کسے دا گھر اجاڑ چھڈنا تیرے واسطے صحیح اے؟ دس، او گھر پتہ نہیں کیویں کی کی کر کے او پیسے لے کے آندا سی۔ میری گل سن۔ توں نہ جا تے اگاں توں میں نہیں کھیڈدا۔ کیوں نہ جاواں؟ کیہڑی وجہ توں نہ جاواں؟ جاون دے اس پر۔ توں چپ کر، بکواس بند کر۔ یا مینوں طلاق دے تے یا جدوں توں صحیح ہو گئے ہو، ادوں میں اپنی دھی نوں لے کے واپس آ جاساں، بس بات ختم۔ نہیں، توں ٹرے نا چھوہرے، میں تینوں چاچا، میری گل۔ بھونک نا چاچے دے پترا۔ میری گل توں سن، اللہ دا ناں۔ چاٹ مار۔ میں قسم چینا کہ اج توں بعد اتھے پیو ہوندا نا جیندا، بے غیرت ہسنا۔ بے غیرت ہسنا۔ اونوں دفع مارو تسی۔ میں آ ویندا پیا۔ اپنا شر نے آپ مکاؤ چاچا، میرے نال نہ گل کرو۔ ہک دے تو آ سوانی جتاوڑی۔ تیرے نال تو میں گل کرنی اے نا، توں میرے نال میری گل تو سن لیو۔ ٹھیک ہے نا؟ مینوں پتہ اے میں غلط کر رہیا، میں بھٹک گیا، میں غلط رستے تے چلیا ہویا۔ مینوں حق حلال دی تے روزی کر کے تے کماونا چاہیدا اے، محنت کر کے کماونا چاہیدا اے۔ اوئے، ایہہ وی محنت ہوندی اے یار، دماغ دا۔ توں بھونک نہیں، بکواس کر۔ میرے گھر دی نہ بربادی کر۔ میں اتھے دھی وی اے، میں اتھے بیوی وی اے، تینوں تاں بیوی دا خیال کوئی نہیں۔ میں دھی دا وی خیال اے تے بیوی دا ہی خیال اے۔ ہک نہیں جاونی، دو جاونیاں نا۔ الحمدللہ۔ تے اج توں بعد مینوں سلام نہ دیویں حضرت دا وی، تے میرے نیڑے ہی نہ آویں پیا۔ توبہ کر لئی اے نا؟ اے کتنے کو دیر توبہ کیتی؟ نادیہ، جتھے دل اے وضو کرا کے گھت لا، اج توں بعد میں ایندے نیڑے ہی نہ جاساں۔ سور کی جانن سلاماں نوں، میرا پتر۔ ٹھیک اے ابو، اینوں ہک چانس ہور دتا۔ جے اگر توں اس کم توں نہیں ہٹنا تے میں وی تیرے گھر کوئی نہیں رہنا۔ میں توں ہنے طلاق دے تے میں جاواں۔ دور، ایہو جیہا لفظ سوانی دے منہ چوں عجیب لگدا۔ تمیز وچ کھلو، طلاق دے، طلاق دے، میں تیرے کان دے مڈھ رکھے سی۔ تیرے غیرت ہے نا، تے توں وی معافی منگ لے تے توبہ کر جا اس کم توں۔ اک گند ہے ایندے چوں اج تائیں توں دس، کدی توں جت لینا، کدی میں جت لینا، کدی ملوک جت لے جاندا۔ کش بنائی ایسا اس کم وچوں؟ گھاٹا ہی کھادا نا۔ جوئے چوں اگے کہاں کوٹھیاں پا لئیاں، کوئی مینوں ہک بندہ وکھا چھڈ۔ بربادی ہوئی اے نا خانداناں دی، پتہ نہیں کتنے کو برباد ہو گئے نا۔ اللہ شیزا، میں وی ایہہ کم چھوڑ دیساں۔ بھلا ہووے بھالی تیرا جائیں سانوں بھٹکیاں نوں سدھے راہ تے لے کے آندا اے۔ تے ایہہ حقیقت اے۔ چھوڑ دیساں۔ او مینوں تینوں جوا پیارا یا توں پیاری اے؟ میں پاگل ہاں؟ میں تینوں جاون دینا؟ جوا جاوے جدوں دا آیا۔ پہلی گل تے ایہہ بھئی اسی گھراں وچوں جانا کوئی نہ، ایہہ تہاڈی غلط فہمی اے۔ صحیح اے نا؟ تے نہ اسی تہانوں چھڈ سکدیاں۔ تے باقی رہ گئی گل تہاڈے جوئے چھوڑن دی، تے او ساڈی ہک پلاننگ آ کہ اسی انہاں کولوں طلاقاں منگیے تے انہاں نوں آکھیے کہ ساری زندگی واسطے ساڈے واسطے مر گئے تے اسی انہاں واسطے مر گئے۔ یعنی ایہہ سارا ہک منصوبہ؟ جی۔ ہاں، تے میرے تاں پیراں ہیٹھوں زمین نکل گئی اے لوکاں دی سن کے۔ ہاں، ہاں، ہاں۔ زمین تیرے پیراں ہیٹھوں نکلی اے یا نہیں نکلی، اس گل دا مینوں نہیں پتہ۔ گھر چلو، توں اپنے گھر جا، نہا دھو، تے توں اپنے گھر چل۔ تہانوں میں اج ہی مسیت وچ واڑنا اے۔ ہلا تسی جاؤ، اسی جھٹ بہہ کے مڑ آ جانے آں۔ 500 توں دے نا واپس، او کوئی نہیں۔ کیہڑا پہلی گیند تے چوکا لگ گیا؟ توں ایویں کرے نا، دے 500 روپیہ میرا، میں گھر سبزی لے جاونی۔ ہن ہک دوئے دے بھرا بن کے نا۔ ایہہ بے ایمانی۔ تے تاں رہو۔ دشمن نہ بنو۔ میری توبہ، میں کناں نال ہتھ لینا۔ السلام علیکم آل گائز، کی حال چال اے؟ امید کردے آں تسی سارے ٹھیک ٹھاک ہوسو۔ جیویں کہ تسی سٹوری تے ویکھ ہی لئی ہونی۔ آ جا، تیرا مین رول اے۔ اسی سٹوری کیتی ہے جی جواریاں تے، جیویں کہ اوہ گھر دی ہر چیز دا بیڑا غرق کر دیندے ہن، ہر چیز ویچ وٹا کے جوا کھیڈدے ہن۔ تے جوا اک نشہ ہے، ایندے چوں کجھ وی نہیں لبھدا، ایہہ اک لعنت ہے۔ تے باقی ایہہ ہے کہ جتنے وی ساڈے دوست ہن، انہاں واسطے ایہہ ہی اسی انہاں اگے ریکویسٹ کردے ہاں اور ایہہ ہی میسج ہے کہ اوہ اس کم توں باز آ جاون۔ توبہ نعوذ باللہ، توبہ نعوذ باللہ، استغفر اللہ، ایہہ کم نہیں کرنا چاہیدا۔ کوشش کرو کہ اپنے بچیاں نوں، اپنیاں بیویاں نوں حق حلال دی کر کے کھواؤ۔ ایہہ جیہڑا جوا ہے نا، اس تے کدی وی کسے دی پوری نہیں پمدی۔ اور اس کم تے جیہڑے جیہڑے لگے ہون ساڈے بھرا، اوہ اس کم توں باز آ جاون۔ معافی دیو۔ اور اللہ تعالیٰ اگے جھک جھک کے دعا کرو، توبہ کرو کہ اسی ایہہ کم نہیں کردے، اور توبہ کرنی ہی بہتر ہے، کیونکہ کم شم تے ہے کوئی نہ۔ بے شک، کیونکہ ساڈی ایہہ سٹوری ویکھ کے اگر کوئی ہک وی ساڈا بھرا بھٹکے ہوئے لین تے آ جاندا تاں ساڈا سٹوری بناون دا مقصد پورا ہو گیا۔ پورا ہو جاسی۔ ٹھیک ہو گیا۔ باقی thank you so مچ۔ بھائی جی، تسی کجھ آکھنا چاہندے ہو؟ میں کجھ آکھنا چاہندا میڈم جی۔ جتنے وی ساڈے ویورز ہن، انہاں دا بہت بہت شکریہ، کیونکہ بہت اوہ فیڈ بیک بھیجدے ہن میرے واٹس ایپ تے، پرسنلی طور تے وی اپریشیٹ کردے ہن، اور جتھے کتے ساڈی کوئی تھوڑا بہت غلطی ہو جاوے، اوہ مطلب کریکشن we کردے ہن۔ اور اسپیشل thanks to Samra جی آپ، کیونکہ آپ ہماری ہر سٹوری، ہر چینل، بھائی آمن شیر کا چینل، میرا، آپ کا، سارے جتنے بھی چینل ہیں۔ فین ویہندے ہن، انہاں دا بہت شکریہ، دل توں شکر گزار ہیں اسی۔ باقی ایہہ اک میسج ہے، اینوں میسج دے طور تے زیادہ توں زیادہ شیئر کرنا ہے اس ویڈیو نوں، تاکہ جتنے وی ساڈے بھرا اس غلط لائن تے ہن، اوہ سدھی لائن تے آون، اپنے بچیاں نوں حق حلال دی کر کے کھواون۔ باقی ساڈے واسطے تسی دعا کرنی، ساڈیاں دعاواں تاں ہمیشہ تہاڈے نال ہن۔ Thank you so much, love you all guys. Pakistan زندہ باد۔